وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ، اللہ دی اطاعت کرو، دے رسول دی اطاعت کرو، لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، تاکہ تہاڈے تے رحم کیتا جائے۔ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ، اللہ فرماتے ہیں مومنو جلدی کرو، جلدی کرو، وَسَارِعُوا جلدی کرو، إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ بخشش دی طرف، اپنے رب دی طرف، وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، فرمایا جن دی چوڑائی زمین و آسمان ہے، اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ، تیار کیتی کی واسطے پرہیزگاراں واسطے، متقیاں لوگاں واسطے، الذین ينفقون فی السراء والضراء، فرمایا جڑے جنتی لوگ نے انہاں دی صفتاں کی نے، الذین ينفقون فی السراء والضراء، فرمایا تنگی اندر بھی تکلیف اندر اپنا مال خرچ کر دینے، والکاظمین الغیظ، تے لوگاں نو معاف کر دیندے نے غصہ پی جان والے، والکاظمین الغیظ، تے اپنے غصے نو پی جاندے نے، والعافین عن الناس، تے لوگاں نو معاف کر دیندے نے، واللہ یحب المحسنین،